بسم اللہ الصلاۃ والسلام علی رسول الکریم بالقاسم محمد صلوات وعلی آلہ النجب الذین ما خمسۃ تحت الکساء بسم اللہ الرحمن الرحیم قال نبینا آدم خطابا متقا انا وعلینا من نورنا واحد امیر کائنات عظمت صلوات سب تو پہلے دعائے تمام میرے شیعہ سنی احباب سادات غیر سادات دا اس پاک مقدس جگہ تے ٹرایا پاک مخدومہ بھی اپنی بارگاہ قبول تے منظور فرماوے خصوصاً میرے پیارے بھائیوں دا پرخلوص سے تمام عشر محرم دا خرچ اخرجات لنگر نیاز ذاکرین دا پڑیا عزاداران دا ٹرایا ماتمیاں دی ماتمداری پاک مخدومہ بھی اپنی بارگاہ قبول تے منظور فرماوے آمین ضرور رکھی کرو اج کسے واسطے آکسو دو کوئی تھوڑے واسطے بھی آکسی خصوصاً جس عزادار نے اس ذکر پاک کسے رنگ دی مدد کی دی مالک اللہ انہاں دی توفیقات دی اضافہ فرما بے روزگاروں کو وسیع روزگار عطا فرما قرضے داروں دے قرضے دور فرما بے اولادوں کو حیات علی وارث عطا فرما جتنے عزادار بیمار کربلا دی بیماری دا صدقہ جب کربلا بیماری لگی تے وقت رات نہ رکی خصوصاً میرے پیارے بھائی ذاکر فخر عباس بہت سخت علیل مالک اللہ آج دین باب الحوی دی شہادت دا واسطے مالک اللہ وصیت کاملہ عطا فرما ہر عزادار ماتمی دے دل دی حکت صدائے سڑوارے سے حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما اپنی زبان پاک ہوں حکم خدا دے بغیر حرکت نہ دیون والا نبی آمن دلال حسنین دنانا مسجد نبوی صحابہ دا مجمع موجود جسو کی علیہ نبیان دا سلطان ممبر تے بہ کے باوجی مسکراف کے پیدن مدینے علیہ یاد رکھے میں محمد اور میرا بھیرا علی اسان دوئیں بھیرا ہی کو نور جو ہے تھوڑا جا میرے نال میں مزاج میرے سن لگنی باوجی جتنے قدیمی عزادار مجلس دی زینت لوگ بیٹھے ہو میں محمد اور میرا بھیرا علی اسان دوئیں بھیرا باوجی بزرگو ایک نور جو ہے نبی پہ فرمیدن مدینے آلیو دوچی گل میں محمد یاد رکھے اسان پہلے آسمان تے دوئیں بھیرا کٹھے رہے ہیں
جندے دلی چلی دی محبت جڑا ذکر علی ملک دی بولنا عبادت سمجھے دے اساں دوجے آسمان تے دوہیں برا کٹھے رہے ہیں اساں تریجے آسمان تے کٹھے رہے ہیں جسو کیا لیا تو بول نہ بول نبی پہ فرمے دے چوتھے آسمان تے کٹھے رہے ہیں پنجویں آسمان تے کٹھے رہے ہیں چھویں آسمان تے کٹھے رہے ہیں ستویں آسمان تے کٹھے رہے ہیں عرش معلیٰ تے کٹھے رہے ہیں صحیح نبی پہ فرمے دے کعبہ قوسین تے کٹھے رہے یاد رکھے مدینے والو تھوڑے عرصے کیتے اساں دوئے بھرا ایک دوجے کول جدا ہو گئے ہیں ملاقات کیویں ہوئی ہے میں آیا عبداللہ دے گھر علی ہے اللہ دے گھر ہے اے سلامت رہن اے سلامت رہن تھوڑا جے میرے نال مزاج ملے سو میں آیا عبداللہ دے گھر علی ہے اللہ دے گھر بھئی جن اساں دوہاں براوان دی آپس ہی بزرگوں وقت ملاقات ہو گئی ہے نبی پہ فرمائے مدینے والے یاد رکھے سادہ بولن ہک سادے ٹرن دا انداز ہک نبی پہ کوئی ہور جگہ ہوندی اے جسو کی ایک قدیمی عزدار مجلس دی زینت لوگ بیٹھے ہو بابا جی کوئی ہور جگہ ہویا تو میں ستر نہ کھا لیکن نہیں تے گچھی دے رنگ وچ لفظاں نال پیارے نبی پہ فرمائے مدینے والے یاد رکھے میدان جنگ دے وچ گھوڑے تے سوار ہون دا انداز ہک یار بولے بولے جے اللہ زبان عطا کی دیے بھئی جن نبی پہ فرمائے یاد رکھے مدینے دیاں گلیاں چٹران دا انداز ہک بزرگوں نبی پہ فرمائے یاد رکھے مدینے والےو مسجد نبوی دے وچ عبادت مصلی تے کھڑن دا انداز ہک سادہ قیام ہک سادہ رکوع ہک سادہ سجدہ ہک سادہ اٹھن ہک سادہ بون ہک سادہ سمون ہک بھائی جان گجرات دی دھرتی ہوں میں آکھنا تو کوئی جملے دی سمجھ نہیں آئی اے سراسر باو جی جھوٹ ہو سی میرے سمجھاوانی فرق آگے جسو کی علی شیعہ سنی دے سمجھانے جواب بھلک دی فرق نہیں آیا نبی جو فرمائے سادہ سمون ہیک اے ہجرت دی رات نبی دے بستر تے کون ستا اے ہاتھ سلامت رہنا ہاتھ کسے دے بے محتاج نہ ہوگا تھوڑا جو میرے نال مزاج ملے سو بزرگوں نبی دے بستر تے ہجرت دی رات کون ستا ہا بھئی جنم امیر کائنات ستے ہیں نا قبلہ صاحب جے سمن دے ویچ رائی دے دانے جتنا بھی فرق ہوندا اے مکالے پاگل ہیں جڑے ساری رات آدھ رہنا حاضر محمد بولے بولے جے اللہ زبان عطا کی دیئے ساری رات ادرین حاضر محمد چوپ محمد ستا پیئے چوپ محمد ستا پیئے بابا جی اتنے تک اکثر آندہ جتنے تک تھوڑا مجمع سارا داد نہ دے سی ساری رات ادرین حاضر محمد صاحب کتاب لکھ دیں جسو کی علیہ صبح تھئی چادر ہٹی تو انہیں کافر ہیں ہیک بیدہ مونڈا حلا کیا دن سمجھ نہیں آندی ستی نبوتے اٹھی اماماتے سارے بولو توجہ ہے نا سارے سے باندھے طبیعت گھبراتا نہیں گئی نا سمجھ نہیں آندی ستا نبی اٹھا علی رسول خدا کتا ہیں رسول خدا ہیں غار دے وچ عربی چاہدن کپوت اردو چاہدن مکڑی سارے بکھر دی زبانی چاہدن ڈاؤر ان جسو کی علی چوپی میں کر گئے بندہ کی نہ مکڑی ڈٹھی نہیں این مکڑی بزرگو جالا بناونا شروع کیتا ہے غار دے ہوتے اتنا مضبوطی دے نال بھئی جن جالا بنائیس کہ باہر علی آواز اندر وین دیئے اندر علی آواز بہر نہیں آن دی انہوں مکڑی جالا بنا کے چیکنگ پہ کریں دی متاں کوئی ڈور متاں کوئی تاند متاں کوئی دھار کمزور نہ رہ گئی ہوئے انہوں مکڑی چیکنگ واسطے تلے گئی ہے انہوں جبریل اکھے پالنے والا اجازت ہے تیرے سونے حبیب محمد دی خریت نہ پوچھا جڑے لفظاں دے قدردان لوگ بیٹھے ہو بھئی جانین خالق دی آواز ہے جبریل جا میں اللہ دے میرے حبیب محمد مصطفیٰ کو درود و سلام دے میرے حبیب کو آکھ اللہ پیا دے پریشان نہ تھی میں تیرے نال انہوں جبریل جسو کی علیہ درود و سلام لے کے غار دے دارتے کئی گلہ ہوندی ہیں باو جی جڑیاں اشارے نال
تعلق رکھ دیں اشارہ سمجھ چا گیا یہ ستر تے معراج ہو جاسی ہر زبان ذکر علی بھئی تے یہ مصروف ہوئے سی میرے شیعہ سنی بھائیو اے مکڑی ویندی پئی ہے تلے اے غار دے دار تے آ کے جبریل رکے پرن دی آواز مکڑی سنیے ایویں تلے ویندی ہوئی واپس ہٹیے ویکھے است جبریل ہا مکڑی مسکرا کے پیا دے بھائی جبریل تیرا کیا حال ہے یار بولے بولے جے اللہ زبان عطا کیتی ہے بھیجا بھائی جبریل تیرا کیا حال ہے جبریل جلال چاہ گئے وے کیا دے تو مکڑی میں ملائکہ دے سردار میں نو کیڑے رشتے چ بھرا سدائی مکڑی وے کیا دے ٹھیک ہے تینوں رشتہ نہیں قبول تا نہیں قبول آج دے بعد تو صحیح میں صحیح میں تے اس سے وجہ تے تینوں بھرا سدے تو بھی محمد دا نوکر میں بھی محمد دی نوکر اے حد کسے جگہ محتاج نہ ہوئے اے حد کسے جگہ محتاج نہ ہوئے جڑے ذکر علی چ بلند ہونے پہ ہن مکڑی باو جی جلال ہی چاہ گئی ہے مکڑی ویکھ کے آدھے کتھ جا رہے ہیں آدھے میں نبیان دے سلطان محمد مصطفیٰ دی ملاقات تے جا رہے ہیں مکڑی آدھے کوئی رستہ ویکھے یہ تو دو نبیان دے سلطان دی ملاقات تے ویسے کوئی رستہ ویکھے جبریل ویکھیا دے مکڑی گل سوچ کے کر تینوں میرے پران دی طاقت دا نہیں پتا میں ملائکہ دا سردار ہاں پورا پنڈال اٹھی کے داد دے وے جسو کی دا داد دا وزن تھوڑے این ہکے لفظ دا وزن باوجی زیادہ مکڑی ویکھ کیا دی جبریل ٹھیک ہے تینوں بھی پران دی طاقت مان ہو سی ناز ہو سی لیکن ایک گل میری یاد رکھ اے عام جالا نہیں بطول دے بابے دی حفاظت جالا ہے اے میار تھوڑی دھرتی دا اے میار تھوڑی دھرتی دا جا سکتے تو جا محمد مصطفیٰ کو مل باودی اے جبریل پہلا پر مارے کوئی تاند نہیں ترٹی دوجا حملہ کیتس کوئی ڈور نہیں ترٹی ملک جی تریجا حملہ کیتس ناکام تھی ہے چوتھا وار ناکام تھی ہے جبریل زمین تو آسمان تو پرواز کی تھی ہے اپنی زبان چاہتے ناد علیان مظہر اللہ جائب اجت تاجد اون اللہ کا ناسی اکھا مکڑی مسکرا کیا دیا اپنی طاقت مو گئی ہے وسیلے وڈا گلے میں اللہ اکبر زندگی دراز یاد رکھ جیڑا ویرد پڑھ پڑھ کے تو ڈوراں تڑیں دا پہ نا میں ایو ویرد پڑھ پڑھ کے انہاں کو پکا کریں دی رہی ہوں 1951 زخمان دا زخمی سید قوضہ تلوار تے متھر رکھ کے 3 دفعہ کس لوگو میں غریب ہاں میں نوکر بابا نوکر لکھ وری آکھا مسائب جڑی ہاڑیں مسائب دے عاشق لوگو جڑیاں حسین دے غامی چکھی رونی انشاءاللہ دنیا دے کسے غامی چل رہے میں تے انتظار ہی نہیں کری میں کہ 1951 زخمان دا زخمی سید جسو کی علیہ قوضہ تلوار تے متھر رکھ کے 3 دفعہ کس لوگو میں غریب ہوں سید زیادہ تواری ہے نکلی غربت دوین عرشیاں سنیں فرشیاں سنیں بزرگوں تواری رونی اکھی دی قسم میں جی میں 6 مہینہ دے باب الحوے جلی اصغر سنیں نا میں کسے نہیں سنیا اپنے آپ کو پینگے جو ہرایا سی کہ ان ارکان دے سہارے دے میدان تو برے تسے لب ہلا کیا دے بابا بابا میرے جینے غریب تا نہ صدا بابا میں نو چاہ میدان لے جا میں 9 لاکھ تو پانی ایویں منگا ایویں میری دادی زہرا حق منگا شاباش شاباش تیاری کر لمبی منزل مسائب دی چلو مکمل شہزادے دی غربت پڑھ دے میرے شیعہ سنی بھائیو
دعا منگی کر جڑی تیری زندگی چ دعا قبول نہیں تھی نا آج دل وچ رکھ اے شہزادہ علی اصغر باب الحویج جو اج پوری نتھی وے تو شبیر دا ذاکر کیواں میں کو ممبر دی عظمت دی قسم ہے جسو کی علیا دعا منگی کر انشاءاللہ کسے ماں دا سیریاں والا نہ مرے جے ماں دا باوجی سیریاں والا مر جاوے نا او ماں پتر دے سیرے گانے چھپا کے رکھی پئی ہوئی ہے جس ویلے پتر دی یاد آسی نا پتر دا سیر نوکر میں نوکر عزادار رو کے ادھر غلام عباس ایک دفعہ وقت دعا مانگ چاہے انشاءاللہ کسے ماں دا سیرے والا نہ مرے جسو کی علیا جائے ماں دا سیرے والا مر جاوے نا ماں پتر دے باوجی سیرہا گانا چھپا کے رکھ دیئے تے عزاداروں اے پردے دے اندر میری امامہ تے بہنے دا حصے دا مسائب دعا منگی کر انشاءاللہ کسے ماں دا وقت جھولی والا نہ مرے واہ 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 بسم اللہ بزرگو میں نوکرہ بابا لکھ وری اکھا کسے ماں دا جھولی والا نہ مرے پانی ہو سکے تیرے عزادارو تساں ویکھیا ہو سی کسے ماں دا جھولی والا باوجی مر جاوے نا جداں ہمسائیاں عورتاں مکان ڈیون ویندیاں میں کئی دفعہ بھائی جان اکھاں نال ویکھے چاچا جی او ماں عورتاں دے وچ رل کے نہیں باندھی علیحدہ مٹی تے بیٹھی ہو سی پوتر دے چھوٹے چھوٹے کھڑونے چاہی بیٹھی ہو سی چھوٹے چھوٹے قمیض چاہی بیٹھی ہو سی جناب فیضل سینہ دیئے جنہ اصغر دی ماں رباب دنیا تو ٹری ہے نا میں غسل دے من لگیا میں ڈٹھے کہ رباب دے دامن نال ایک چھوٹی جی گنڈ بدھی ہوئی ہے آدھی میں سوچے کوئی سونا چاندی ہو سی کوئی زیور ہو سی جسو کی آلیا ماتم کرنے ہی تو میرے دیکھیں فیضا دیئے جنہ میں گانڈ کھولیے نا کوئی سونا چاندی نا اصغر دے پینگے دیاں ترائے لکڑیاں چلیاں ہویاں ہیں انہاں کو ہاں دے نال لا کیا دی اصغر آماں رل گئی ہے ماتم کر یار ماتم کر باب الحویج دی شہادت رہوں نہیں آندا میں بسم اللہ لکھ وری آکھا عزاداروں میں کو ممبر دی عظمت دی قسم ہے رو کیا دی اصغر آماں رل گئی ہے عزاداروں میری سین رباب پوتر دی شہادت دے بعد جدہ 11 محرم کو آئیے نا حسین دی لاش تے رٹھی سے نا وارث دی لاش دھوپ تے ہکو وعدہ کی تے سادیے بطول دا پتر آج کنیز 2 وعدے پہ کر دیئے آج تو ستا پہ دھوپ تے جے تک تیری کنیز زندہ راسی نہ چھانتے باساں نہ ٹھنڈا پانی پیچھاں میرے شیعہ سنی بھائیو ساری زندگی حسین دی شہادت دے بعد میری سین نہ ٹھنڈا پانی پیتے نہ چھان تے بیٹھیے ہو سکتے مطلب کوئی اہل سنت بھائی مجلسی چایا بیٹھا ہوئے میں جملہ سمجھا کے پڑھا اللہ نے میری سین رباب کو 2 اولاد عطا کی دیا ہے باو جی ایک پتر ایک دھی پتر کربلا دی زینت دھی شام دی زینت جسو کی علیا لوگ گھرن چ بے کے گلاں کر دین شیعہ نہ نیند دے دین نہ رات دے دین باو جی ماتم کر دے ودین رون دے ودین میرا ویر اساں پاگل نے اساں جھلے نے ساکو 2 دکھ کھا گئے کیڑے 2 دکھ جسو کی علیا اللہ نے میری سین رباب کو 2 اولاد عطا کی تھی ایک پتر ایک دھی پتر کربلا دی زینت دھی شام دی زینت اساں کفنی جی سے گل کو رونے جیڑا مسلمانہ پتر نو کربلا تیر مارا ہا تیر بڑا ہا گل چھوٹا ہا جیڑے دھی کو تماچے مارے ہیں ہاتھ وڈے ہیں رخسار چھوٹے جیڑی رو گیا دے ظالم دی میں مار رہی آج میرا غازی ہوئے حوصلہ بزرگ نوکر لکھ واری آکھاں ایک منزل بلند کر دو وین تیرے حوالے کرے نا عزادارو بس ماں پتر دی حالت رٹھی اصغر کو میدان دو ٹردہ رٹھا میری سین پتر کو مٹی تو چایا ریت تو چاہ کے
میری سینڈ نے تھوڑا جہا میک دا آواز بلند کر رہی ہے اے این چائس تے میری سینڈ رباب رو کے پیا دیے اما فضا حسین کو آکھ اصغر دی ماں پیا دیے ہیک واری خیمے بس ٹھیک مالک زندگی دراز فرماؤ ایک واری حسین کو آکھ خیمے آوے جسو کیا لیا بندے ٹر ویندن لفظ دنیا تے چھوڑ ویندن باوا لال شاہ جی جتنے سید بیٹھے ہو نا قدیمی ازدار مجلس دی زینت لوگ بیٹھے ہو سادات غیر سادات یہ اندر لفظ ہوئے میں نا ضرور چہنا مالک درجات بلند فرماوے سلطان و ذاکرین باوا سید صابر حسین شابی حلال دے اوپر دیرانین فیضا سین کنات دا لڑ حلائے اکبر دے موت دے موقع حسین دی نگاہ پئیے حسین دوئیں ہاتھ کمر تے رکھے یا علی کر کے اٹھے ہائے اکبر کر کے چھاڑ پیے واہ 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 یا شرمانی باب الحوی دی شہادت تے ہائے اکبر کر کے چھاڑ پیے خیام دے اندر آکے دے اما فضا کیوں بلائے بی بی ادی حسین میں نہیں صدیا تینوں اصغر دی ماں بلایا ہے انہوں اصغر دی ماں دی حالت کیڑی ہے میری سین ہتھاں تے اصغر کچھ ہے نال انگل دے 4 سالان دی دھی معصومہ کو نار رلائے بی بی ادی حسین جس ویلے دا غریب سڑائی نا میرا پتر پینگے آرام نہیں کردا بی بی ادی حسین ایک واری آد دی بھائیوال بھین نو ساد میں گواہ بنے دیا میرے پتروں میدان لے جا اکبر دے قاتل جانے تے پانی جانے میرا اصغر جانے بی بی ادی زینب نو بلا میں گواہ بنے دیا انہوں میری سینڈ زینب آئیے سینڈ رباب اصغر کو چاہ کے نا شبیر دے ہتھاں تے رکھ کے ادی حسین حرمل دا تیر جانے میرا اصغر جانے 4 سالان دی دھی کو چاہ کے آلیہ دی جھولی جبل ہے تے بی بی رو کے پیا دیے شام دا زندان جانے میری سکینہ جانے جھولی چنڈے کیا دیے میرا اللہ رباب دی غربت دا گوارا میں خالی جھولی گھر کے آئی ہمارے خالی گھر کے میں نہیں گئی صدقے بسم اللہ کریں میرا اللہ رباب دی غربت دا گواہ رہے ازادارو بی بی ویک کیا دی حسین تو پیویں میں ماں ہاں آخر میں ماں دی حسرت ہے میرا پتر بولیاں بولے ہاں میں پتر نو پیدل چلنا سکھا ہاں بی بی آدھی اے ہن اکبر دے قاتل متاں کوئی بدماش کمینہ آکھے چاہ حسین ماں تو علیحدہ لے کے آئے بی بی آدھی انجھے نہیں میں مکمل سپاہی بنے دیا اتنے بزرگ بیٹھے ہو ایک اچھی نے مقدمین دی سطح رکھنا چاہنا بزرگ پڑھ دے رہنے میری سین اپنی چادر دے نالو نا 2 کپڑے پھاڑے بابا جی 2 کپڑے پھاڑ کے نا پہلی پٹی میری سین رباب نے اصغر دی پیشانی نال بدھی ہے دوجی جڑی کپڑے دی پاڑی ہے نا پٹی میری سین رباب نے ہے نکل جاسی جے کوئی اشارہ سمجھ نہیں چاہیا تے میری سین ہی میں کپڑا چاہے نا پوتر دے اے اتھن گل تلے رکھا تے رو کے پیا دے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ پیار کر لے ماتم زندگی دا کوئی پتہ نہیں رومن دی موسم آ گئی ہے زدارو میں نو ممبر دی عظمت دی قسم ہے باو جی بی بی آدھی حسین امان میری حوالے رب دے ہاں سردار ایک منت لا تویں پیو میں ماں تسا میں دے پیو میدان امامت اللہ حکم دے حکم امامت ہوئے تو میں کنات دے در تے کھڑ دیاں میدان دے ویندیاں تک میں پتر دا چہرہ دیکھ سا اے اینج نچاؤ اے اینج نچاؤ بی بی عدیت والی کانڈ ہو سی میرے پتر دا منہ ہو سی میں اصغر دا چہرہ دے دی راساں عزادارو حسین پتر کو چاہ کے میدان چاہے مالی سیتین والے لکھ دیں بابا جی اصغر تے اتنی پیاس تاری ہے اصغر منہ بند کریا تا کھول نہیں سکتا
منہ کھولیا تو بند نہیں کر سکتا جدہ حسین اصغر کو چاہ کے میدان ہی چے عمر ابن سعد ویکھیا دے حسین دا کوئی نہیں رہ گیا حسین قرآن میلہ گھدی آندے شبیر فرمیندن ظالمو میرا قرآن نہیں میرا ناتے کے قرآن ہے کیوں لے ہیں سیدہ دے میرا پتر تسے آدھے حسین پیاس آپ نو لگی ہے نا بچے دا کر دیں سیدہ دے ظالمو میں کو آپ انصاف نال دساؤ جس پیو دے اکبر جیں سونے پتر تسے مارے جاویں او پیو پانی پینے سیدہ دے میرا اصغر تسے آدھے جتنے تک تیرا اصغر پانی نہیں منگدا نا اساں صغیر نو پانی نہیں دیونا جسو کی علیہ حسین جی میں پتر کو چاہی کھڑے ہیں نا اے انوے کیا دین اصغار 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 جی بابا مانگ پانی آدھے بابا میں کو کربلا دی گرم ریت سماؤ پانی میں منگا میں دادی حق منگے جسو کی آلیہ سنیت صحابہ دی عظمت واسطے شیعت علی دی ولایت واسطے پردے دے اندر میری امامہ دے بھینا دے اسے دی صدر ملک دی کتنے سے بے اولاد بیٹھے ہو بابا جی مجلس دی زینت لوگو اللہ زبان عطا کی دیے میں کو جواب دے جسو کی آلیہ 6 مہینہ دا بچہ کتنا پانی پین دے سارے ماتری بولو کتنا پانی پیندے بابا جی میں اکھی نال ویکھے آئے ماں بچے نو جھولی جلائے باندھیے چھوٹے جے پیالے پانی چا بھرے دیئے بزرگوں دو انگلہ دار کرے دیئے بچے دے لباتے لے دیئے پیاس مکوے دیئے حسین دے پاس ویکھے آدھے بابا میں کو ریت سما آواز آندیے پانی میں منگانی میں دادی زہرا حق منگے سے پندر کو سمائے اصغر دلہ بہلینا اہلی اصغر دی آواز آدھی بابا کربلا دی گرم زمین ہے ٹھنڈی کیوں ہے سیدہ دے میرا لال ٹھنڈی نہیں تیرے بابے دی آواز ہے اہلی اصغر دے بابا آبا کاٹ لے سیدہ دے کیوے قدم کو نبی میرا امتحان دے کھڑے کھڑے جسو کیا لیا اہلی اصغر دے بابا جنا اکھی تے بڑی بدی آئی سیدہ دے سار جا کے ویگا آدم نال ہوئے شیش نال ادریس کرسو موسیٰ دے نالے دینا یوسف دے نالے ہوئے کنال نانا محمد آئیا نال دادی بطول آئی چاچا حسن آئیا اہلی اصغر دے بابا دادی ہوئے جیندے وال کھلے ہوئے جیڑی آدھی میں بگیا رہا نوکری کمی نہیں ہونی میں تہی میں پڑھ سنی میں نمازی نماز پڑھ دے آدھے بابا ابا کڑ لے بابا پانی میں منگا جی میں دادی زہرا حق منگے بابا اے او بغیرت مسلمانی جی نے تھوڑی ماں تو گواہ منگے جسو کیا لیا حسین ابا کڑیے اصغر دے لابل نوازان یا مسلمانوں میں تساں میرا بابا سچے میں کوئی گھٹ پانی دلے ہو گجرات دلے اصغر دا پانی منگنا سیالہ دا حیوانہ دیا گولیاں سے زمین دے لگی ہے نا تیرہ لندے تو تیر ڈٹھے تھوڑی جی مدد کرے نیزے لندے تو نیزے ڈٹھے عمر ابن سعد دیر بھئیے جلدی دے نال ارمل دے خیمے آیا حقل مار گیا دے ارملہ میں جتی آئی جنگ پیاردہ جتنا جلدی ہو سکتے حسین دے صغیر پدر کو پانی پلا تائیں مر نہیں وجنا ارملہ دے عمر ابن سعد میں 1000 تیر انداز استادا میں کچھ ہی مہینہ دے بچے ناز لے گیا سیدوں میں کو معاف کرے عمر ابن سعد دے جتنی زر دولت جاگیر آنکھ میں لکھ دینا جسو کی آلے جاگیر اندر لالت ملے حرملہ اپنے خیمے جایا نوکر دے پاس لے گیا دے اتنی شراب پلا
حوصلہ حوصلہ ویر میں نوکر شالا دنیا دے کسے کامی چھڑو جتنے جوان دی بابا میں نوکر لکھ واری آکھا میں قلوبین پڑھا دو جینا میں واسطے میں محنت کر رہا ہوں بھائی جانے تیر کو چھک دے تیر کھائے پوندے جدہ سیدہ تری جدہ فچک دی تیر ڈٹھے عمر ابن سعد ہوں ڈالا کیا دے حرملا تو تا بڑا تیر انداز ہے تیر کیوں ڈھے پوندے آدھے ظالمہ زار دولت جاگیران جو اندہ کر دیتے میرے نیڑے آجا میں تیر کو چھک دے گا اللہ جانے کنات اندروں مائے یا بھیڑے کنات لالا کیا دیا جھال جھال مار اور میرا دماغ ماں نہیں ساڑ سکتا حوصلے نال بابا زندگی دا کوئی پتہ نہیں عمر ابن سعد دے حرمیل جلدی کر صغیر کو پانی پلا این تیر کو چھکریتی ہے کائنات ان پہلی تھیے جہندے جہیز ان پیو ماں تیر کمان رکھا میدان دی حالت اٹھی ہے رباب سین خیمے چاہیے تبرکات علی صندوق دا در کھولے جسو کیا لیا تیر کمان چیس کنات دے در دے آئیے میری سین میدان دے شرس جمائیے فضا دی دیر پہیے جلدی دے نال آلیا دے کھولائیے اگر مار کیا دیا آلیا جلدی آ رباب جنگ بھئی کھرے دیئے بزرگوں سنے ماتم بھی قضا میں رباب دیا کربلا دی نگری حلیے میں موڑ کے ریٹے ہو بھج دیا دیا ایجے کو ٹورن دادا نہیں آگا اگر مار کیا دیا رباب تیر نہ جلا میں غریب دی بھیڑا بیان دیئے رباب عورتاں دے جہاد واجب ہوندہ میں دے اکبر دے سینے پھل پر چھیدہ نہ لگیا میں دے غازی دے بازو کلم نہ میں نہ پتر پیا رہی میں موجز نما پیو دی دیا شبیر دے ہتھاں تو سر مگا دینیا رباب سجیہ دنال سر تو چادر لائیے بزرگو قدمہ دے حد رکھ گیا دیا سین لاکھ اصغر ہوئے میں حسین تو قربان کرا بی بیا دیا رباب وقت جنگ کیوں پہ کریں دیئے آدھیا بی بی اتنا جان دیا اندہ اصغر نشانہ نہیں حسین میری سین دین آبادیا رباب تو بول تیری آواز تیرا پتر سن دیا جسو کیا لیا بولن دا نام ہے میری سین مٹی تے چھڑیے آدھی اصغر تیر حسین کو لگیا میں ماں نہ برسا ماں دوین اصغر سنے پاک دے ہتھا دے دربیا حرمیل دوے کے آدھے پانی میں منگی آئے خواجہ مجرم میں آبے جرم چنا سہرا دا راک شیز دا سیئ بعد سارے سادہ ماتم کرو اصغری آجوے کی دے کربلا دی نگری حلیے اصغر رو کے آدھے پانی میں منگی آئے خواجہ مجرم میں آبے جرم چنا سیدہ ایک بزرگن ہور میں یاد آ گیا اصغر دی ماں مٹی تے چھڑیے اہلی اصغر قاتل نہ لکھایا اصغر دی آواز آنی ہے ای کو نہ مارو اگے موک گیا ہے پترانی اللہ صدقے تو وین کرے نا باو جی جنہ وینہ نال تھوڑی دھرتی کو پیارے جتنے اکبر دے ماتمی جوان بیٹھے ہو حسین دے ہتھاں دے پتر دے گالی چ تیر لگے اے این اصغر دا گلہ لٹکا ہویا حسین خیمہ چین ماں درد کھڑی آئی رباب دے چہرے تے موت دی زردی آئی ہے کائنات اج میں کو پیو بکھا دے پتر دی قبر پیو بنائی ہوئے کوئی ہے پیو کائنات سارا مجمع بولے بھائیو ہے پیو کائنات باجی پہلا پیو ہے حسین جن تلوار دے نال اصغر دی قبر بنائی ہے سیدہ دے ربا میں کو پتر
سجے بہ گئے کھبے رباب بہ گئی پیران پاسوں حسین مٹی نے انہی شروع کی دی نال ماں مٹی دے دی آئی ہے جسو کیا لیا جدہ شکم تے ریت آئی ہے رباب ہاتھ بن گیا دی تو جان تے تیرا اصغر جانے گجرات آلیا حسین ریت دے دائے حسین جیدہ صابرہ جدہ سینے تے ریت دی دیئے اصغر دا چہرہ بچے حسین کڑ ایک کالے برکے آلی بی بی ہے جیدہ زخمیات کڑ دے آیا سیدہ دے کونے آواز آلی میں زہرا او داریاں کو پوترے بڑے پیارے ہو دے انہاں برداشت نہیں کرنا آنکھیں میں تے آ گیا میں تھوڑے تے سوال کرنا جڑا جب تک نہیں ہو سکا بولو پیو جو دفن کی دے مسلمانہ سمان دی دے سارا مجمع بولے مسلمانہ سمان دی دے جزو کیا لے یارہ محرم دلی چڑھائے 71 سر سام تے ہاں عمر ابن سادہ دے شمرہ 72 شہید 71 سال کی ہوئے ہن چولہ تیار رکھسوں میں اکثر دوت لیا ہوئے ایک سپاہی اگمات کیا دے عمر ابن سعد میں دیتے تو حسین دا محرم دری ٹپے دے نال اصغر دی کپر بیٹھا بنے دہا آدھے جلدی کرو 120 گھوڑے سوار مگو انہاں دے ہاتھ جنے سے دیو جسو کیا لیا گھوڑے سواروں دے ہاتھ جنے دینا انہاں گھوڑا دی واگ جائیے رباب دار دے آئیے اینے سے زمین جاتے مرے دینا زمین جنہی ماں جگاتے پہ لگ دینا ایک حرامی نیزہ مار رہے کلہ نیزہ نہیں آیا اصغر نال آیا ماں دے دی پہی آئی ظلفہ چاہت بات آیا بی بی لو کے آدھے پیا فجر دتارا چڑسی اصغر پائے مرغ بلے سین بولی معمول متا پیک پتران کو پیانے سین ماں لوری تابوت ممبر دے کھولے آسو جھولا ممبر دے کھولے ہو جیڑا پھین سکینہ بھیرات علاش دے وین کی دے وہ ماتمیاں دے حصے دے وین پڑ دا پر سارے ساردہ ماتم کرو جھولا ممبر دے کھولے آسو ایک باری سارے زیارت کرو اے اصغر دا جھولا ہے اے ممبر تے رکھ دے سو جھولا ممبر تے رکھو میں ماتمیاں دے حصے دا وین پڑ دا ہون جتنے ماتمیوں سارے سارے ماتم کرو جدم بھین سکینہ یارہ محرم کو براد علاج دے آئیے اصغر علاج چاہی بیٹھئے تے روڑ جڑا بھین کی دے وقت ماتمی ماتم کرو تو بھین بڑا چاہ سکینہ رنیے تے رو کے آدھیے مسافر بھین او اجڑی دا اخیری ہے سلام اصغر رو کے آدھیے میں کہہ دینا بے پتن جو ہاں ٹوری ویندی ہاں شام اصغر جتنے کھڑے ہو سارے سارد ماتا میری سین رباب بھی دمین سنے اصغر کو جا کے حسین دے سینے دے رکھے آدھی حسین کنیز ایک وسیعت کرنا آئی ہے حسین دے رباب کیڑی وسیعت رباب مٹی دے جھنیے بی بی رو کیا دے یا وسیعت کرنا یا سوا ماما تے پھینا دے ہی کلے آبالا نہیں سمدے بی بی رو کیا دے سماوے سی نے نالی کو راتی در دے میڈا سگر بات سارے شامل ہو وہ سارے ساردہ ماتم کرو میری سین اصغر کو جا کے اکبر دے سینے تے
رب کول او پھر